بچپن اندر اللہ دے پاک پیغمبر دیاں اکھاں دکھن لگ پیاں نام، گرمی دا موسم ہے، مکے دی گرمی ہے، نبی پاک دیاں اکھاں دکھ دیاں نے۔ مکے دے اوقات بازار دے اندر ایک حکیم رہندا سی جڑا 6 مہینے اللہ پاک دی بندگی کرتا سی، 6 مہینے لوکاں دا علاج کرتا سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں انہاں دناں چ دکھیاں جنہاں دناں چ وہ اپنے کمرے چ بیٹھ کے اپنے معبد خانے چ بیٹھ کے اللہ دیاں عبادتاں کردا سی۔ سردار عبد المطلب نو کسے دسیا سردار جی وہ حکیم بڑا سیاںا ہے، محمد صلی اللہ علیہ وسلم دی جا کے تو آئی اس حکیم تے راہب دے کولوں لے آؤ۔ سردار عبد المطلب انہاں دناں چ گئے جنہاں دناں چ بیٹھ کے اللہ پاک دی بندگی کردا سی۔ انج جا کے کنڈی کھڑکائی، کنڈی کھڑکام دے نال ہی سارا محل دا لرز گیا۔ لوگاں کیا تیری گل سندا پیا ہے؟ وہ تے اپنے کمرے چ بیٹھ کے اللہ اللہ کرن ڈیا۔ سردار عبد المطلب نے کنڈی کھڑکائی تھی، حکیم چھتی چھتی باہر آیا، چھتی چھتی باہر آ کے میرے پاک محمد نو ویکھدا ہے صلی اللہ علیہ وسلم تے سردار عبد المطلب نو کہندا سردار جی نکے جے بچے نو لے کے کیویں میرے کول آئے ہو؟ سردار عبد المطلب فرماندے نے میرے اس پوتے دیاں اکھاں دکھ دیاں نے، دوائی لین واسطے آئے ہو۔ اے راہب بول کے کہن لگا سردار جی تسی بھی عجیب بندے جے، حکیم نو بیمار دے بوئے تے لے آئے جے۔ ادو وڈا تے اللہ پاک نے حکیم دنیا تے بنایا ہی کوئی نہیں جنیاں شانہ اللہ نے تیرے پوتے نو دے چھڑیاں نے۔ میں تو رات اندر پڑھیا ہے، انجیل اندر پڑھیا ہے، تیرے پوتے دا متھا ویکھ کے چہرہ ویکھ کے میں تے پہلے ہی پہچانی کھڑا واں اے تے دنیا دا آخری نبی ہے، تو اینو میرے بوئے تے لے آیا۔ سردار صاحب فرماندے نے ایدیاں پھر اکھاں دکھ دیاں نے، اکھاں دا علاج کی کراں؟ اے حکیم کہن لگا کر لے جا اپنے پوتے نو، رات نو سون لگیا محمد دا لعبے دان لے کے میرے پاک محمد دا تھک مبارک لے کے ایدیاں اکھاں تے لا دیں تے ویکھی اکھاں نو بندہ کیے۔ سردار عبد المطلب فرماندے نے میں آ کے اپنے پوتے دا تھک مبارک اپنے پوتے دیاں اکھاں تے لا دیتا، اللہ نے شفاواں عطا فرما دتیاں۔ جس پیغمبر دے تھک دی اتنی تاثیر ہے وہ پیغمبر کتنی شان والا ہوئے گا، جدے تھک دی اتنی تاثیر اور جدا تھوک کے ایڈا مٹھا، کوڑے خوچ ڈگے تے کوڑے خو مٹھے۔ وہ کو ساڑھے آجیاں نمازیاں دے تھکاں ورگے نہیں سن، آج ساڑھے ماشاءاللہ کئی آجیاں نمازیاں دے ایڈے سریلے تھوکیاں بھی جاگے جی تھوک سوڑ دیں تے زہر بن جائے، نیری کرتری لئی پھر دیں۔ کائنات دے سردار پیغمبر دا تھوک اتنا قیمتی، کوڑے خوچ ڈگے تے مٹھا۔ ابو بکر صدیق دی اڈی تے سپ لینے، سرکار دا تھوک لگے سپ دیاں زہرہ ختم۔ علی مرتضیٰ دیاں اکھاں دکھن، بخاری دی حدیث کائنات دے سردار دا تھوک اکھاں چ پوے علی دیاں اکھاں سے۔ میں البدایہ چ پڑھ رہا سی، نبی پاک کو ایک بندہ آیا آ کے کہندا سونے میں جنگل بیابان اندر اونٹ چرا رہا سی، میں اونٹاں دا چھیڑوں ہاں، جنگل چ میں اونٹ چڑھا رہا سی، حضرت میں نو سپ لڑ گیا، محبوبہ او سپ اتنا زہریلا سی، ادھروں میں نو سپ لڑیا، اے تے لڑ دیا ہی میری اکھاں دی بینائی ختم ہو گئی۔ بڑے بڑے زہریلے سپ نے نا، اللہ جانے اس بندے دا کی حشر بنے گا جدی قبر چ ایک کٹ 100 سپ مقرر کیتے جانے۔ ایک کہندا سونے میں اونٹ اپنے چرا رہا سی تے مینوں ایک سپ لڑیا نا، او دے لڑ دے آئی، او دی سیر اتنی
وہ اتنا زہریلا سپ سی، وہ دی زہر دی وجہ کر کے میری آنکھاں دی بینائی ختم ہو گئی۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار نے اپنا تھک مبارک لیا، ایدی آنکھاں تے لا دیتا۔ عبداللہ بن عمر بیان کرتے نے، اے بندہ کہندا ہے میری آنکھاں اسے ویلے صحیح ہو گئیاں، ایڈی نظر تیز ہوئی اے بڈھا ہو کے بھی سوئی چ دھاگا پرو لیندا سی۔ مینا دا میدان اللہ اتھوں دی حاضری نصیب فرمائے۔ کڈی جگہ اللہ نو پیاری، لکھاں کروڑاں بندے ہر سال اتھے حاضر ہوندے۔ اللہ مینا دا میدان ایک بی بی میرے مصطفیٰ کو لے آئی تے آ کے کہندی سونیا ساڈے سارے خاندان وچوں ایک اللہ پاک نے مینوں بچہ دیتا ہے، اے بچہ نہ تے ویکھدا ہے تے نہ ہی بولدا ہے۔ حضرت ساڈے کسے کول بچہ ہی کوئی نہیں، جے رب نے مینوں بچہ دیتا ہی دیتا ہے تے اس زبان تو بول